برچی کٹھی ہے لگدی نس ڈٹھی عباس دے بازو چائے ہے نس قلم ہوندے نس ڈٹھے قاسم دے ٹکڑے چنے ہے نس ٹکڑے تھیندے نس ڈٹھے اللہ کہہ رہے میں مرا واحد شہید ہے میرا مولا اصغر جیندہ تیر حسین آندے جتھے جیندہ تیر حسین لگدے جتھے بابا دے ہتھا تے تڑپ کے آدے بابا میں کو معافی دے وے او بابا میری گردن چھوٹی آئی تیرا بازو زخمی نہ ہو اتنا بدو بڑے بزرگو آئے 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 سرد ہاتھ مارو جا جڑے جوان ہے نیو تھکر لگے سینے دے اتے ایک اتنا سارا
بھرا ہے میرا دین نے تے حکم ہن جھولا ہی آ گئی جی ہوری ہے نہ کر سکے تے بس ہن میں کیویں پڑھا بیٹھو زیارت کرنے دے تا کو مولا سید نے ملے مولا سید نے ملے اس کر دے صدقے حضرت علامہ سید مہن تایا کہ یار علامہ سید محمد مہدی بحر العلوم خواب دی حالت وچ جھولے تے میرے ہاتھ تے میرے مرشد حسین تو پوچھا مولا تے اکبر دی پرچی کڈھی تے تیری ہے نہیں لکھتی قاسم دے ٹکڑے دی ہے نہیں لکھتی مولا کربلا اج کتھے تواڈی ہے لکھتی ہے حسین ادن ایک جگہ تے میری ہے نکل گئی ہے مولا کتھا فرمیندن جڑا اصغر کو تیر لگے محمد مادیا تے مولا اکبر دی پرچی تے نہیں لکھتی تے اصغر دے تیر تے کیوں فرمیندن کتے حرمل اس وقت میرے پوتر کو تیر مارے جدا میں اصغر دا منہ پیا چمدا ہوں فرمیندن میرے لب اصغر دے رخسار تے ہن جڑے ہاتھ سر تے مارا لگ گئے ہو بس کر دیو بس کر دیو بس کر دیو غازی دا نایا گلا جملہ اوکھا میں پہلے بڑا اوکھا جے روکے بیٹھے تو کو جھولے دا واسطہ ہے مت سر تے ہاتھ ماری سینے تے نہ ماری حسین بچڑے کو دفنا کے خود 13 ضربہ نال شہید ہو گئے جدا شام غریبا کو لاشا تے گھوڑے پھجن لگے عمر ابن سعد حرامی آدے 72 ہن حسین دے شہید 72ویں لاش کے تھے ایک حرامی آ کے میں ڈٹھے اپنے خ